جس نے، جعل لکم، تہاڈے واسطے بنا دتا، الارض فراشا، زمین نوں فرش دی طرح، والسماء بناء، تے آسمان نوں جیہڑا ہے اوہ چھت بنا دتا۔ وانزل من السماء ماء، تے آسمان دے اتوں نازل کیتا پانی، فاخرج بہ، تے اس پانی دے نال جیہڑا ہے زمین دے وچوں اگائے، من الثمرات، پھل، رزقا لکم، جیہڑا کہ تہاڈا رزق ہوندا ہے۔ فلا تجعلوا، تے اللہ دے بارے نہ بناؤ، للہ اندادا، ہور اوہدے جیہڑے نیں مددگار یا شریک، وانتم تعلمون، تے تہانوں اس گل دا علم ہے۔ اندادا توں مراد یعنی جنج دے کم اللہ پاک نے کیتے نیں، اونج دے کم کوئی